ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات گرامی واسطے درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. عزیز بھائیو بزرگو، آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے تیسرے خلیفہ
اور آپ دے دور داماد جناب حضرت عثمان ذی النورین رضی اللہ تعالی عنہ آپ دی شان اور شہادت دے حوالہ دے نال چند گزارشات کرانگا۔ اللہ کل دعا ہے کہ رب العالمین سانو سب نو پاک پیغمبر علیہ السلام دے تمام صحابہ اکرام دے محبین دے وچ شامل فرما لے۔ حضرات نبی علیہ السلام دے پاک باز صحابہ دے اندر سارے عزت والے عظمت والے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ او شخصیت نے او ہستی ہے کہ جنہوں ایک مرتبہ نہیں بے شمار مرتبہ نبی پاک علیہ السلام نے اپنی زبان نبوت وچوں جنت دی بشارت سنائی ہے۔ محبوب علیہ السلام دا کلمہ پڑھنے والے پیارے عثمان آپ دے ایمان لے آنے والے دائرہ اسلام دے اندر داخل ہون تو بعد اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے آپ دے نال رشتہ داری بھی قائم فرمائی، صحابی تو بن گئے۔ حضرت عثمان نبی علیہ السلام دے صحابی بن گئے۔ صحابی بنن تو بعد محبوب علیہ السلام نے حضرت عثمان نال رشتہ داری قائم فرمائی۔ محبوب علیہ السلام نے اپنی بیٹی رقیہ حضرت رقیہ کہو رضی اللہ تعالی عنہا، محبوب نے اپنی بیٹی دوسری حضرت رقیہ دا حضرت عثمان علیہ رضی اللہ تعالی عنہ دے نال نکاح فرمایا۔ حضرت رقیہ نبی پاک دی بیٹی ہے، عثمان رضی اللہ تعالی عنہ دی بیوی ہے۔ وقت گزریا، مکے والیاں نے محبوب علیہ السلام نو تے پریشان کیتا ہی کیتا، اور دین اسلام دی وجہ نال اللہ دی توحید دی وجہ نال محبوب علیہ السلام نو جو دکھ پہنچائے، جو تکلیفہ پہنچائیاں، جو پریشانیاں دا سامنا اللہ دے پاک پیغمبر نو کرنا پیا، اور اس دے نال نال آپ دے صحابہ اکرام تے بھی بڑے بڑے امتحان آئے، جو آپ دے سنگی بن گئے، جو نبی پاک دے ساتھی بنے۔ اس وقت جنہ نبی علیہ السلام دا دین واسطے نبی دا ساتھ دیتا، آپ دے صحابی بنے، آپ نال وقت گزاریا، آپ دا کلمہ پڑھیا، آپ نو اپنا رہبر منیا، آپ نو اپنا نبی تسلیم کیتا، آپ نو اپنا پیشوا سمجھیا۔ اونا صحابہ تے بھی کوئی امتحان کٹ نہیں آئے، اونا تے بڑیاں آزمائشاں، اونا نو بڑے بڑی مشکلات دا سامنا کرنا پیا، حتیٰ کہ مکے والیاں نے اس حد تک اونا نبی پاک علیہ السلام دے جان نثار صحابہ نو تنگ کیتا اور پریشان کر دیتا۔ اپنے گھر چھڑ کے صحابہ نو کرو نکلنا پیا، وطنوں بے وطن ہوئے، ملک اپنے نبی دے صحابہ اپنے گھر چھڑ کے حبشے دی طرف محبوب دی اجازت دے نال صحابہ اپنا ایمان بچان واسطے، اپنی جان بچان واسطے صحابہ نے گھر چھڑ دیتا ہے، لیکن ایمان نہیں چھڑیا۔ صحابہ نے وطن چھڑ دیتا ہے، لیکن ایمان اور نبی دی محبت نو نہیں چھڑیا۔
نبی پاک دے صحابہ نے اپنے مکان چھڑ دیتے، لیکن نبی دی محبت اور اسلام تے دین نو آپ نے نہیں چھڑیا۔ حبشے دی طرف محبوب نے اجازت فرما دیتی ہے، صحابہ جا رہے نے، اور میں صدقے جاواں انہاں مہاجرین دے اندر ایک جوڑا او بھی ہے جو نبی علیہ السلام دا ایک داماد ہے عثمان، دوسری بیٹی ہے حضرت رقیہ۔ میرے آقا نے ایوے نہیں سی فرمایا، آج تو کئی سو سال پہلے ایک جوڑا ہجرت اللہ دی نام تے کرنے والا او حضرت ابراہیم علیہ السلام ماں سارہ دا جوڑا، حضرت لوط اور ابراہیم علیہ السلام دا جوڑا، جنہ رب واسطے، رب دے دین واسطے، دین اسلام واسطے جنہ ہجرتہ فرمایا، آج جوڑا میرا عثمان تے میری رقیہ دا، یہ بھی رب واسطے ہجرت کر کے جانے والا۔ حضرات توجہ فرمانا، حضرت عثمان کتنی عظمت والے، حضرت عثمان کتنی شان والے، کتنے مقام والے، کتنی بلندی والے۔ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے عثمان رضی اللہ تعالی عنہم مکے والے ہم دے ستے ہوئے، آپ اپنی بیوی نو نال لے کے میرے عثمان رضی اللہ تعالی عنہم حبشے دی طرف ہجرت کر کے چلے جاندے نے۔ حضرات گھر چھڑنا بڑا مشکل ہے، اپنا مکان چھڑ کے چلا جانا، اور پھر کوئی عثمان عام انسان نہیں، بہت بڑے تاجر میرے عثمان سن، بہت بڑے مالدار حضرت عثمان رضی اللہ تعالی عنہم جدو حبشے وال چلے جاندے نے، میرے پاک پیغمبر علیہ السلام دی لخت جگر رقیہ آپ دیاں اکھاں تو دور ہو گئی ہے، بیٹی آپ تو جدا ہو گئی ہے، کچھ وقت گزر گیا ہے، میرے پاک پیغمبر دے نال، نبی پاک دے نال بیٹی رقیہ دیاں ملاقاتاں نہ ہو سکیاں، اپنے داماد عثمان رضی اللہ تعالی عنہ دے نال میرے آقا دیاں ملاقاتاں نہ ہویاں۔ اگر بیٹی سی، باپ تے بیٹی دیاں محبتاں، باپ تے بیٹی دا ایک رشتہ یہ ہو جیا رب نے بنایا ہے، بیٹی دا دل تڑپ آیا ہے باپ دی محبت اندر، باپ دی جدائی وچ رہ کے بیٹی بے قرار ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہم تے پیاری رقیہ رضی اللہ تعالی عنہم حبشے تو واپس آ گئے، مکے پہنچے، میرے آقا نال ملاقاتاں ہویاں، اجے حالات مکے دے اسے طرح، لیکن اللہ پاک دی طرف میرے محبوب نو اے اجازت مل گئی، اے آرڈر مل گیا ہے، محبوبہ اپنے ساتھیاں نو یسرب والہجرت دیاں اجازت دے دیو، مکیوں یسرب والہجرت کر جال۔ حضرت عثمان او ہستی ہے، حضرت عثمان او شخصیت ہے جنہ دین واسطے دو دفعہ ہجرت فرمائی ہے، ایک دفعہ مکیوں ہجرت کر کے آپ حبشے وال گئے، پھر ہجرت فرما کے مکیوں آپ مدینے جا رہے ہیں۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہم جدوں دوسری مرتبہ ہجرت فرما کے آپ مکیوں مدینے پہنچ جاندے نے، میرے آقا بھی مدینے تشریف لے گئے،
آقا مدینے پہنچے پہلے یسرب سی میرے آقا دی آمد دے نال اے یسرب تو مدینہ بن گیا مدینہ تو رسول بن گیا مدینہ منورہ بن گیا حضرات وقت گزریا جدو میرے آقا تشریف لے آئے نا مدینے دے اندر ایک کنویں دا پانی او میٹھا ہے باقی پانی کھا رہا ہے نبی پاک پریشان ہو گئے اے میرے مہاجر صحابہ اپنا گھر بار مکے چھڑ کے آنے والے ایتے اپنیاں دولتاں اپنے کاروباری مکے چھڑ کے آ گئے اور ہجرتاں دے ستائے ہوئے صحابہ جدو آپ مدینے پہنچے نا میرے آقا پریشان ہو جاندے نے یہ جیڑا کنواں میٹھے پانی والا اندے تے قبضہ یہودی دائے یہودی اومیں پانی نہیں پرن دیندہ اور گجرہ والیا پتہ ہی نہ پانی تو بغیر بندے دا گزارا نہیں ہو سکتا پانی ایک اللہ نے ایسی نعمت بنائی ہے میرے آقا پریشان ہو گئے کنویں تے یہودی دا قبض ہے یہودی مول پانی دیندہ ہے میرے آقا فرماتے نے او میرے صحابہ جیڑا بندہ یہودی کو لو پانی لے کے کنواں خرید دے مسلمانہ نو وقف کر دیندہ ہے ایم دے ڈول پانی دے کھول دیندہ ہے کی مطلب مفت پانی دے دیندہ ہے میرے آقا فرماتے نے میں جنت دی ضمانت دینا میں اس بندے نو جنت دی ضمانت دینا جنت وچوں رب کو لو پانی لے کے دیوانگا میں صدقے جاواں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آندے نے محبوبہ کسے نو نہ کہیو میں عثمان خریدے وقف کر دینا واہ عثمان تیری سخاوت تو صدقے جاواں عثمان تیری محبت تو میں صدقے جاواں اور مال تے بڑے بڑے لوگاں کو نظر آمدہ ہے لیکن رب دی رات خرچ کرنا اے ہر بندے دے واس دی بات نہیں ہے میرے محبوب پیغمبر دے صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نا یہودی نال گل بات کر کے ادھا کنواں خرید دے ادھے کنویں دے پیسے دے کے میرے آقا دے کول آ جاندے نے محبوبہ میں کنواں خرید لے آئے واریاں مقرر ہو گئیاں ایک دن یہودی پڑے گا ایک دن ساڈی واری ہوئے گی محبوبہ مدینے اندر اور لوگوں عثمان بھی سخی ہے تے عثمان دا آقا بھی سخی ہے عثمان بھی سخی ہے عثمان دا نبی بھی سخی ہے داماد بھی سخی ہے اس داماد دا سورا محمد مصطفیٰ بھی سخی ہے حضرت عثمان آمدے نے محبوب اعلان فرما دیو جس دن ساڑی واری ہوئے اس دن ہر بندہ پانی پر زگ دے مسلمان بھی پر زگ دے یہودی بھی مفت پانی پر لے کسے کولوں کوئی پیسہ نہیں لیا جائے گا میرے آقا نے اعلان فرما دیتا ہے میں صدقے جاواں میرے عثمان نے کنواں خریدے ہے میاں سبیل لگ گئی رب واسطے مسلمان بھی پانی بھر رہنے یہودی بھی پانی بھر دے جا رہنے آخر یہودی مجبور ہو گیا کہ میرے کو لو مول لین واسطے ان پانی لین آمدائی کوئی نہیں میرے آقا نو کہن لگیا محمد صلی اللہ علیہ وسلم باقی ساوی کنویں دا خرید لو تے میرے آقا نے پھر فرمایا اور کون ہے جڑا باقی حصہ کنویں دا خرید تے لوگاں واسطے وقف کر دے میرے عثمان پھر کھڑے ہو جاندے نے ہم دن محبوبہ کسے نو نہ کہو میں عثمان کلائی خرید تے وقف کر دے ناوا اللہ اللہ میرے پیارے عثمان
رضی اللہ تعالی عنہم، کون شان والا عثمان عظمت والا۔ حضرات ایک وقت آگے ہے میرے آقا جدو مدینے پہنچ گئے نے، ادھر میدان بدر دیاں تیاریاں ہو گئیاں نے، مکے والے مدینے جان تو بعد بھی میرے نبی نو آرام نہیں کرن دیتا۔ مکے دے کافراں تے مشرکا مدینے جان تو بعد بھی میرے نبی دے صحابہ نو آرام نال نہیں بیٹھن دیتا۔ میدان بدر دا موقع بن جاندے، سبھی دے صحابہ میدان بدر وال جان دی تیاری کر دینے۔ پہلی اسلام دی جنگے حضرات جہاد واسطے، اسلام دی پہلی جنگے میرے نبی دے صحابہ نکل پہنے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اے بھی بے قرار ہو گئے، میں بھی میدان بدر اندر جاواں۔ میرے آقا فرماندے نے شان ویکھو میرے عثمان دا، مقام دیکھو میرے عثمان دا۔ میرے آقا فرماندے نے او پیارے عثمان تم میدان بدر اندر نہ جائے۔ اللہ دے نبی کیوں؟ فرمایا عثمان میری بیٹی رقیہ تیری بیوی رقیہ بیمار ہے، وہ نہ بیمار ہے، اندیاں بیمار پرسیاں کر، اپنی بیوی دیاں خدمت کر، میری بیٹی رقیہ دیاں بیمار پرسیاں کر لینا۔ اللہ اللہ، اے حضرت عثمان دائی مقام ہے۔ فرمایا عثمان گھر بیٹھا ہے، اپنی بیوی دی تیمارداری کرے گا، اللہ پاک تینوں بدر دے غازیاں دا ثواب عطا کر دے گا۔ بیٹھا عثمان گھر پر اللہ تینوں بدر والیاں وچ شریک فرمائے گا، بدر والیاں دے برابر اللہ تینوں اجر عطا فرمائے گا۔ میں صدقے جاواں، میرے آقا بدر دے میدان اندر پہنچ گئے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہم اپنی بیوی دی خدمت کر رہے ہیں، حضرت رقیہ دی تیمارداری کر رہے ہیں۔ ادھر میدان بدر اندر اللہ نے نبی دے صحابہ نو فتح نصیب فرمائیے، عزت نال ہم کنار فرمایا۔ ادھر مدینے قاصد خبر لے کے آیا، او مدینے والےو خوش ہو جاؤ، اللہ پاک نے مسلمانوں فتح عطا فرمائیے۔ ادھر فتح دی خوش خبر یہ، ادھر مدینے دے اندر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی رقیہ جو بیمار نبی چھڑ کے گیا ہے، جو نبی اپنی بیمار بیٹی نو مدینے چھڑ کے گئے نے، واپس آئے تے او بیٹی رقیہ فوت ہو جاندیاں نے۔ میرے نبی دی لگتے جگر، میرے نبی دی بیٹی رقیہ حضرت عثمان دی بیوی حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا او وفات پا گئیاں نے۔ آقا مدینے پہنچے خوشیاں دے نال، اجے میرے نبی نو پتا تے نہیں نا کہ مدینے وچ کی سما بن گیا ہے۔ میرے آقا اپنے یاراں نال اپنے صحابہ دے نال آقا مدینے خوشیاں نال پہنچ رہے نے، خوشیاں نال مدینے وچ داخل ہوئے نے۔ ادھر پیغام ملے اے محبوبہ جیڑی بیمار بیٹی رقیہ نو چھڑ کے گئے سو،
او بیمار بیٹی رقیہ فوت ہو گئی نے، او تے تواڈی لخت جگر رب نو پیاری ہو گئی ہے۔ بیٹیاں والو بچیاں والو اے تے پتہ نہ باپ دے دل وچ جدو بیٹی دی موت دی خبر سن لئیے تے میرے نبی دیاں اکھاں ڈل جاندیاں نے، اکھاں وچوں آنسو نکل پے نے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے عثمان کو آئے، عثمان دا چہرہ غمی نال مرجایا ہے، عثمان دا چہرہ میاں غمی دی وجہ نال آپ دی بیوی جو فوت ہو گئی ہے تے میرے عثمان پریشان غمگین نے۔ اللہ دے نبی نے میرے عثمان نو اپنے کلیجے نال لا لے ہے، اپنے سینے نال میرے نبی نے لگایا ہے تے فرماتے نے عثمان فکر نہ کر، اے میرے داماد عثمان، اور گجرا والیا بیٹیاں والے ہو، بیٹیاں والے ہو، انہاں نو پتہ ہے جنہ دیاں بچیاں جوان ہو گئیاں اپنی بیٹیاں دے نکاح کر کے دوسرے گھر پہنچائے، اگر بیٹی والوں ہوا ٹھنڈی آوے ماپے خوشی خوش نے، اگر بیٹی والوں پیغام اچھا ملے داماد دی محبت دا پیغام مل جائے ماپی ہم دے دل خوش ہوندے نے، اونا داماداں تے ماپے خوش ہوندے نے۔ تے اگر بیٹی والوں دکھی آواز آ جائے، اگر بیٹی والوں دکھی ہوا چل دیاں تے ماپے ہم دیاں نینداں ہی پل جاندیاں نے۔ خدا دی قسم ماپے ہم دیاں راتاں پھر دنوں وچ بدل جاندیاں نے۔ جنہ دیاں جوان بیٹیاں دکھی نے انہاں ماپیاں نو تے کھانا ہی نہیں سجدا، جنہ دیاں شادیاں تو بعد بیٹیاں دکھی نے، دکھاں وچ بچیاں زندگی گزار رہیاں نے، انہاں ماپیاں نو بلا سکون دی نیند کیویں آ سکدی ہے؟ دعا کر چھڈ اللہ ہر بیٹی والی دی بیٹی نو عزت نصیب فرما، اللہ بیٹیاں والے دیاں بیٹیاں نو سکون عطا فرما۔ سبحان اللہ سبحان اللہ۔ اوے میاں داماد اپنے سورے دا دل نہ دکھایا ہوئے تے سسرال والے خوشی رہندے نے۔ میرے آقا نے انج کلیجے نہ لگایا تے فرماتے نے عثمان پریشان نہ ہو، میرے عثمان پریشان نہ ہو۔ اللہ دے نبی دا داماد عثمان پریشان کیوں نہ ہوندا، غم زدہ کیوں نہیں ہوندے؟ صحابی تے ہے ہی نے، صحابہ تے اور بھی نے، نبی دے صحابی تے عثمان بھی نے، لیکن اگے جدو جاندے تے لوگ آندے سن عثمان نبی دا داماد جا رہے ہیں، عثمان نبی دا داماد جا رہے ہیں۔ آج میرے گھر نبی دی بیٹی نہیں رہ گئی تے میرے آقا دا دل اینا خوش ہے عثمان تے، آپ فرماندے نے او میرے عثمان غم نہ کر پریشان نہ ہو، رقیہ فوت ہو گئی ہے تے ان دی چھوٹی بہن ام کلثوم میں تیرا اندے نال نکاح کر دینا۔ میرے نبی نے اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح حضرت عثمان نال فرما دیتا ہے۔ اور لوگوں میرے عثمان مندہ بولنے والوں، میرے عثمان تے تانو تشنیع کرنے والوں، اور میرا نبی کنا راضی ہے عثمان تے، ایک فوت ہوئی ہے جے نبی عثمان تے راضی نہ ہوندے حضرت عثمان نے میرے نبی دا دل دکھایا ہوندا تے اللہ دی قسم ہے کدی نبی دوسری بیٹی دین واسطے تیار ہوندا نبی نہ ہوندا۔ اور تو تے میں جتھے ایک بیٹی دے دئیے ایک دکھی ہو کے مر جائے تے میں تے تو اپنی دوسری بیٹی دا ایسے بندے نہ
سکتے اوے آمینہ دا لال کیویں تیار ہو سکتا سی جنہیں پہلے ہی نبی نو ستایا ہوئے ہاں نبی نو ستایا نہیں میرے عثمان نے نبی دا دل نہیں دکھایا آپ فرماندے نے عثمان میں اپنی دوسری بیٹی ام کلثوم دا نکاح کر دینا میرے آقا نے دوسری بیٹی عطا دے چھڑیے حضرات کون عثمان رضی اللہ تعالی عنہم حضرت عثمان سخی بڑے سر حضرت عثمان دی سخاوت دیاں تمہاں میں پہلے عرض کیتا ہے مال دال تے بڑے بڑے انسان پر عثمان میں تواڈی عظمت تو صدقے جاوا غزوہ تبوک دا موقع بن گیا ہے تے میرے آقا فرماندے نے یہ اسلام دی بہت بڑی جنگ ہے اندے واسطے تیاریاں کرنیاں نے مال لے آؤنا صحابہ مال دے رہنے صحابہ سواریاں پیش کر رہنے میرا عثمان بھی آئے میرے پاک پیغمبر نو آکے میدان جہاد واسطے غزوہ تبوک واسطے حضرت عثمان نے سواریاں مال دیاں لدے ہوئے اونٹ جڑے نے اللہ دے نبی دی خدمت وچ پیش کر دیتے جدو سواریاں پوریاں ہو جاندیاں نے تے میرے آقا فرماندے نے او لوگوں کیسا سمائے گا او اعتماد میرے نبی نو اپنے عثمان ہوتے محبت میرے آقا نو اپنے عثمان ہوتے آقا فرماندے نے عثمان سواریاں پوریاں ہو گئیاں نے عثمان ان نقد پیسیاں دی بھی ضرورت ہے عثمان پہ آ رہا نقد مجاہدین واسطے پیسیاں دی بھی ضرورت ہے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 1000 دینار لائے 1000 دینار لے کے انج چولی وچ پا کے تے میرے محمد منبر تے تشریف فرمانے آقا منبر تے بیٹھے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 1000 دینار لے آگے میرے محمد دی چولی وچ الٹا دینے آئیو کیسا سما ہوئے گا جدو 1000 دینار میرے عثمان رضی اللہ تعالی عنہ نے میرے پاک پیغمبر دی چولی دے اندر چھن چھن کر کے رکھیا اللہ دے نبی احمد صحابہ والمخاطب نے تے نال اپنی چولی وچوں عثمان دے لے آندے دینار اپنے کدے سجے ہاتھ تے کر دینے کدی اچھال کے کھبے ہاتھ تے کر دینے خوش نبی بڑھائے آج میرے نبی دی لہر خوشی دی بڑی ہے تیرے انوام دے کینے ماں ذرہ عثمان ما عاملہ بعد اليوم ما ذرہ عثمان ما عاملہ بعد اليوم نالے میرے آقا انہا پیسی انو اپنے اتھا دے انج انج چھدے کبے کر رہنے دے نال فرمان دینے عثمان آج تو بعد جو مرضی کر رب تیرے تے راضی ہو گیا ہے عثمان آج تو بعد جو مرضی کردہ رہے اللہ اللہ او لوگوں کون عثمان جنوں منبر تے بہ کے میرا محمد جنت دیا بشارتا دے دے وے کون عثمان جن دے واسطے میرا محمد نبوت والے ہاتھ چکے دعا کر دے وے اللہ اللہ وہ کون سخی عثمان ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے ایک دن اللہ دے پاک پیغمبر کرو باہر تشریف لے گئے تے 4 دن گزر گئے امی
عائشہ فرماندیاں نے 4 دن گزر گئے نے اللہ دے پاک پیغمبر نے کچھ نہیں کھادا آپ دے گھر دے اندر کوئی چیز کھان واسطے کوئی نہیں تے آقا تشریف لے آئے آپ فرماتے نے عائشہ کچھ آئے کھان واسطے عائشہ کر کھان واسطے کچھ آئے تے ماں جی عائشہ عرضہ کر دیا نے محبوبہ تسائیں کچھ لے آنا سی کتنا حوصلہ ہے میرے سونے نبی دا کتنا حوصلہ ہے میرے پیغمبر دیاں بیویاں دا تے مومنہ دیاں ماں دا صبر تے حوصلہ کنا ہے اماں جی فرما دیا نے اللہ دے نبی میرے حجرے وچوں نکل گئے نے تے آپ مسجد وچ تشریف لے گئے اللہ دے نبی نے نماز نیت لئیے آقا نماز نیت تے رب کولو دعا کر لگ پیندے نے اللہ دے نبی بھکھے نے آپ دیاں بیویاں بھکھیاں نے تے میرے آقا مسجد میں جا کے نماز پڑھن لگ بیٹھے دعا پہ کر دینے ادھر آقا نماز پڑھن لگے تے ادھر عثمان اماں جی عائشہ تے حجرے تے آ جاندے اجازت مانگ دے اماں جی اجازت دے دیا نے حال پوچھئے ساڑی اماں جان کچھ کھان واسطے بھی آئے کھان واسطے بھی ہے کہ نہیں تے اماں جی فرماتیاں نے نظر نیویاں نے تے میں آنیا بیٹا عثمان آج 4 دن گزرے نے توڑا نبی بھوک دے ویچی زندگی گزار دا پہ ہے عثمان آج 4 دن دا فاقہ نبی نو تے نبی دیا کاروالیاں نو اماں جی فرماتیاں نے عثمان دیا کھا ڈول گیا تے آندے نے ساڑی اماں جان تو ساتھ دسیا کیوں دی سانو خبر کیوں نہیں دیتی اماں جی فرما دیا نے عثمان واپس گئے کھان پین دا کافی سارا سامان لے آندا لے آکے کر دیتا تے آندیا نے ساڑے آندے نے اے ساڑی امی عائشہ جی آپ بھی کھاؤ تے ساڑے نبی نو بھی کھلاؤ تے نال عرض کر گئے اے ساڑی اماں جان آج تو بعد جدوں بھی کوئی ایسا موقع پڑے امی جی سانو خبر دے دیا کرو اماں جی دنیا کتھے جلی گئی ساڑا نبی انجی بکھا رہ جائے اے محبوبہ اماں جی نو سے حضرت عثمان آدھے نے اے ساڑی اماں جان ذرا اطلاعی دے دیا کرو اگے تو انج نہ کرنا عثمان نکل گئے تے میرے آقا گھر تشریف لے آئے فرماندے نے عائشہ کچھ کھان واسطے آئے عائشہ کھان واسطے کچھ آئے اماں جی عرض کر دیا نے محبوبہ کھان واسطے رب نے بھیجے فرمایا میری عائشہ کنج کھان واسطے آئے آدیا نے سونیا تسا رب کو لو منگی ہے رب نے بھیجے عثمان آیا ساری گل بات دسی اللہ دے پاک پیغمبر نو تے میرے آقا نو ماں جی ہے شہر دیا نے عثمان ہے کھان واسطے سامان دے گئے ہے گل کہہ کے چلا گیا ہے میرے آقا نے اپنے نبوت والے ہاتھ چک لے اللہ دے رسول نے اپنے نبوت والے ہاتھ چک گئے آسمان دے رب نو کہہ لگ پینے اللہ میں عثمان تے راضی تو بھی راضی ہو جا اللہ میں اپنے عثمان تے راضی میرے اللہ تو بھی عثمان تے راضی ہو جا اور کملے ہو میرے عثمان تے تانو تشریح کرنے والو میرے عثمان نو مندہ بولن والے تو ناراض ہو جائے تے ہو جا جندے تے راضی میرا نبی ہو جائے جندے
جہدے تے راضی عرش والا رب ہو جائے اس عثمان نو تیریاں ناراضگیاں نقصان نہیں پہنچا سکدیا نبی راضی نہیں ہویا بلکہ نبی تے دعا پہ کردا ہے اللہ تو بھی راضی ہو جا میرے عثمان ہوتے کون عثمان رضی اللہ تعالی عنہ میرے محبوب دا پیارا دورہ دمال حدیبیہ دا موقع میرے اس نبی نو خواب آیا میں احرام بنے قربانیاں نال نے صحابہ نال نے میں عمرے واسطے جا رہا میرے نبی ترس رہے سن کئی سال ہی بیت گئے نے نبی ترس رہے بیت اللہ دی زیارت نو آپ تے جانسار ترس رہے سن بیت اللہ دی زیارت نو نبی نو خواب آگے ہے تے آقا فرماتے نے میرے صحابہ تیاریاں کر لو بیت اللہ جانا عمرے دا ارادہ بن گیا ہے 1400 صحابی میرے نبی دا تیار ہو جاندہ عمرے واسطے 1400 صحابہ نے تیاریاں کر لیاں نے قربانیاں نہ لیاں مکے دا سفر شروع کر لیا جدو حدیبیہ دے مقام دے میرے آقا دے میرے نبی دے صحابہ پہنچے ادھر مکے والے ہم پتہ لگیا محمد دیوں دے ساتھی مکے آ رہنے تے مکے دے اکابر آ گیا او محمد تو تے تیرے ساتھی مکے وچ نہیں آ سکدے مکے وچ داخل نہیں ہو سکدے ہائے اج کیڑا مکہ ہے جتھوں روکیا جا رہا ہے او کیڑا بیت اللہ ہے جس بیت اللہ اندر جان تو جس بیت اللہ دے طواف کرن تو میرے نبی نو روکیا جا رہا ہے او جندی آبادی واسطے دعا ابراہیم خلیل اللہ کر گئے میرے نبی روک گئے حدیبیہ دا مقام ہے آقا ٹھہر جاندے نے اپنے صحابہ نو روک لے ہے تے میرے آقا نے اپنے والوں قاصد دی تیاری فرمائے آپ فرماتے نے میرے صحابہ نال آقا مشورہ کر دے جدو کوئی ایسا موقع بن جاندہ تے اللہ دے نبی اپنے صحابہ نال مشورہ فرمان دے آقا فرمان دے نے میرے صحابہ مکے والے روک دیتا ہے اور نہ سمجھے شاید اسی لڑن آیا لیکن اسی لڑن واسطے تے نہیں جا رہے اسی تے عمرے دا ارادہ کر کے جا رہے ہیں اند کریے کوئی قاصد جائے انہوں نے ساری بات تو آگاہ کرے حضرت عمر رضی اللہ تعالی انہوں کیا جاندہ عمر تسی تیاری کرو تے قاصد بن کے مکے والیاں نو جا کے اطلاع دیو مکے والیاں نو اس بات تو آگاہ کرو تے حضرت عمر آمدے نے رضی اللہ تعالیٰ نو محبوبہ تو اڈا حکم میرے سر مت ہے میں نو جان تو انکار کوئی نہیں لیکن اللہ دے نبی بہتر ہوئے کہ عثمان نو بھیجیا جائے انہاں دے رشتے دار ہوتے زیادہ تے تجھی گالے ہوئے اللہ دے نبی جی میری ذرا طبیعت بھی تو انہوں پتہ ہے جوشیلی ہے اگر کسی نے کوئی گال کی دی تے مت کم بگڑی نہ جائے عثمان نو بھیجو نا میرے نبی نو بھی عثمان تے تمال تے 1400 صحابی جیڑا حدیبیہ دے مقام اتے میرے نبی دے نالے 1400 نو بھی اعتماد آندے نے محبوبہ اپنا قاصد بنا کے عثمان نو ہی دیا کیتا جائے میرے عثمان مکے چلے جاندے نے میرے نبی دا قاصد بن گئے عثمان مکے پہنچے آئے ادھروں مکے والیاں نے عروہ بن مسعود سکوی بات مسلمان ہو گئے نبی دا صحابی بن گیا ہے ادھروں جی مسلمان نہ ہوئے مکے والیاں نے عروہ بن مسعود سکوی نو قاصد بنا کے میرے محمد کل بھیج دیتا ہے ادھر میرا عثمان مکے پہنچیا ادھر عروہ بن مسعود سکوی اینا کافرہ والو حدیبیہ دے مقام تے قاصد بن کے آئے
آئے واہ نبی دے او یارو میرے نبی دے صحابہ کتنے وفادار میرے پیغمبر دے صحابہ میرے آقا نال کنیاں محبت کرنے والے اے عروہ بن مسعود ثقفی میرے نبی دی مجلس نبی دے صحابہ دے یاران دی محبت تک داتے ویندہ ہی رہ گیا ہے محبت کیسی ویکھیے میرے آقا وضو کر لگ دینے میرے آقا وضو کر دینے تے اللہ ذوالجلال دی قسمیں نبی دے صحابہ دے دل وچ محبت پیار نبی دا اینا ہے آپ دے وضو دے پانی دے قطرے جیڑے نے او زمین تے نہیں ڈگن دین دے خدا دی قسمیں صحابہ ہاتھ تلے کر کے وضو دے قطرے اپنے جسمات مال لیندے حتیٰ کہ جنوں پانی دا قطرہ میسر نہ آندا او تجھے دے ہاتھ نال ہاتھ لا کے اپنے جسم تے مال لیندا میرے محبوب حدیبیہ دے مقام دے تھوک سوٹ دینے نبی دا تھوک صحابی زمین تے نہیں ڈگر دیندے محبوب دا تھوک اپنے جسمات مال لیندے ویکھیا عروہ بن مسعود ثقفی حیران ہو جاندا ہے اے عروہ بن مسعود ثقفی حیران ہو گیا او جندے جان سارے خو جانے کہ پانی دی چھٹ زمین تے نہیں جان دیندے جندے جان سار انج دینے کہ جیڑے تھوک زمین تے نہیں جان دیندے او جان سار اپنے اس محبوب نو قتل ہوندیا کدی ویکھ سکدے او تے جانا نچھاور کر دین گے ادھر میرے محبوب دا تھوڑا دماغ عثمان مکے پہنچے ہیں مکے والے کہہ لگے اے عثمان تو آگے ہے جم جم بیت اللہ دا دروازہ کھلائی عثمان پیاریا رج رج کے بیت اللہ دا طواف کر لے زم زم رج رج کے پی لے پر عثمان نے ایک گل نوٹ کر لے تو پی لے تیرا نبی نہیں پی سکتا عثمان تو بیت اللہ دے دوالے پھیریاں پا لے پر تیرا نبی نہیں پا سکتا محبت ہوئے دیکھو جی میرے عثمان فرماندے نے او مکے والے ہو تو سامنو جانے ہی نہیں مکے والے ہو تو سامنو پہچانے ہی نہیں میرا آقا اٹھے ہوئے تے میں اپن نبی تو بغیر بیت اللہ دا طواف کرا اے ہو ہی نہیں سکتا طواف کرانگا بیت اللہ دے دوالے پھیریاں پاوانگا تے اپنے نبی دے نالی پاوانگا ادھر عروہ بن مسعود ثقفی بھی یہ منظر ویندہ تے مکے واپس آ جاندہ آکے آندہ یو مکے والے ہو میں تے آج حیران ہو گیا او محمد دی عقیدت وے کے صحابہ دی محبت اپنے آقا نال وے کے مکے والے آمدے نے عروہ کیڑی کوئی عجب گل وے کے آگے ہے آج کیڑی نواں انداز وے کے آگے ہے کسے صاحب دل نے نہ انہوں دی ترجمانی فرمائی ہے فرماندے نے کہے عروہ ثقفی قریشانو جا کے کہے عروہ ثقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو وکٹا زمانے وچ ایسی مثالی نہیں مل دی زمانے وچ ایسی مثالی نہیں مل دی جویں میں محمد دے یارانو ڈٹا آمدنے کی وکھیے اے آمدہ وضو قطرے گردے وضو قطرے گردے تے پج پج کے پکڑل وضو قطرے گردے تے پج
بج بج کے پکڑ محبت نل مل دے رخساراں نو ڈٹا او گرے چھٹ تھک دی نا زمین اتے میں ایسا کدی بھی پیار نہیں ڈٹا اللہ اللہ آمدہ عروا اے مکے والے ہو او تے ایڈے جان سار نے او تے ایڈے وفادار نے جیڑے آپ دے وضو دے پانی دا قطرہ زمین تے نہیں ڈگن دیں دے او تے اپنے آقا دے قربان ہو جان گے اپنے نبی واسطے کٹ جان گے مر جان گے او در میرے نبی تک اینا مکے والیا میرے عثمان نو روک لیا واپس اجے جان نہیں دیتا تے میرے نبی تک خبر پہنچی ہے اے اطلاع ملیا کہ مکے والیا میرے عثمان نو شہید کر دیتا ہے اجے عثمان شہید ہوئے نہیں اے نہ کیتا نہیں میرے نبی نو خبر ملی ہے اطلاع پہنچیاں کہ میرا عثمان شہید ہو گیا ہے ایتھے عقیدے دی گل بھی نوٹ کر لے اوے کملیا تو آنا نبی غیب جاندا ہے جے نبی نو غیب دا علم ہوندا تے میرے نبی نو پتہ چل جاندا میرا عثمان شہید نہیں ہویا میرا عثمان تے مکے اجے زندہ ہے نبی غیب نہیں جاندا غیب صرف اللہ ہی جاندا ہے اللہ دے نبی نو جدو خبر ملی تے میرے آقا پریشان ہو جاندے نے اللہ دے نبی بڑے ہی غم زدہ ہوئے صحابہ نو جمع فرمایا فرماتے نے صحابہ خبر ملی ہے کہ عثمان نو مکے والے نے مارے شہید کر دیتا ہے ان میں محمد انہی دیر واپس نہیں جاواں گا آیا تے بیت اللہ دا طواف کرن آئے تے عمرے دے ارادے تے سا پر مکے والیاں زیادتی کی تھی مکے والیاں میرے عثمان نو شہید کیتا ہے اور میرے صحابہ انہی دیر واپس نہیں جاواں گے جنہی دیر عثمان دے خون دا بدلہ نہیں لے لاگے اور عثمان دی عزت ویکھ لے میرے عثمان دی قدر و قیمت نبی دی نظر اندر میرے عثمان دی قدر و قیمت عرش والے خدا دی نظر اندر میرے آقا نے اپنا ہاتھ اگے کر دیتا فرماتے نے میرے صحابہ میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرو وعدہ کرو انہی دیر واپس نہیں جاواں گے جنہی دیر عثمان دے خون دا بدلہ نہیں لواں گے اللہ اللہ میرے آقا دا ہاتھ ہے عثمان نے ہاتھ رکھے آئے میرے عمر پیارے نے ہاتھ رکھے آئے علی طلحہ زبیر صحابہ میرے نبی دے پاک ہاتھ ہوتے اپنے ہاتھ رکھ دے جا رہے ہیں جدو نبی دے صحابہ 1400 صحابہ نے میرے محبوب دے ہاتھ ہوتے ہاتھ رکھ کے بیعت کر لئیے محبوبہ ساڈا وعدہ ہے اسی اس بات دے بیعت کرنے عثمان دا بدلہ لے بغیر واپس نہیں جاواں گے اور اے ادا ہائے ہائے کیسا منظر ایک درخت دے تھلے نبی ہاتھ کرے مرن واسطے عثمان دی خاطر مرن واسطے نبی تیار عثمان دی خاطر مرن واسطے ابو بکر تیار عثمان دی خاطر مرن واسطے میرا عمر تیار عثمان دی خاطر مرن واسطے علی شیر خدا تیار اور عثمان دی خاطر مرن واسطے 1400 صحابہ تیار ہو گئے اے ادا اور نبی تے خوش ہونا ہی ہونا ہے محبوب تے خوش ہویا ہی ہوئے لیکن خدا دی خوشی ویکھ لے قرآن پڑھتے نو خدا دی خوشی دا پتہ لگ جائے عثمان تے نال عقیدت تے محبت دا اظہار فرض تے جدو صحابہ نے کیتا عرشہ تو عرش والے خدا نے قرآن نازل کر کے محبت کا اظہار کر دیتا
فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ پہلی گل دے وے پہلا تمغہ دے وے اوے 1400 صحابہ جنہ نبی دے ہاتھ اتے عثمان واسطے بیعت کیتی ہے اللہ اینا سارے انو مومن کہہ رہے آئے سارے اے 1400 دے 1400 اور رب اینا نو مومن کہندے جنہ نو رب مومن کہے دنیا دا کالا کتا اونا دے ایمان دے شک کرے او نمرود ہو سکتا ہے میرے عثمان دے ایمان دے شک کرنے والا ابو جہل ہو سکتا ہے میرے عثمان دے ایمان دے شک کرنے والا ابو لہب ہو سکتا ہے میرے عثمان دے اور ایمان دے شک کرنے والا جہنم دا درگاتے ہو سکتا ہے لیکن ایمان والا عثمان دے ایمان دے شک کر سکتا نہیں شک کر سکتا اور جن دے مومن ہو دیا گواہیاں خدا دے وے اور ذاکرہ کالی زبان والے کالے چندے والے تیرے ایمان دی گواہی پتہ نہیں تیرا بیٹا بھی دے وے نہ دے تیرے ایمان دی گواہی تیری بیوی نہ دے تیرے ایمان دی گواہی کوئی دنیا دا انسان نہ دے وہ نہ دے ایمان دے تو شک کر جائے جنہ دے ایمان دی گواہی عرش والا رب آسمانات دے وے جنہ دے ایمان دی گواہی فرشتے میرا محمد مصطفیٰ دے جائے انہ دے ایمان میں شک ہو سکتا نہیں ہو سکتا رب نے سارے انو مومن کیا کن سارے انو جدو رب واللہ انعام مل گیا فرمایا میں تینا دے دلانو ہوئے آندے نا اتو مسلمان زر ہوئے چولا تیرے چھے اور تیرے چھیاں ایسیاں شکلہ جیرے صحابہ نو ایک ہے اتو مسلمان تے اندر نہیں ہوئے اندر تو نہیں جاندہ دل جاندہ ہے تے میرا رب جاندہ ہے اللہ تے انہاں دے دلہ دی بھی گواہی دے رہے ہیں انہاں دے مومن ہون دیا گواہیاں خدا دے انہاں دے دلہ دے تقوی دیا گواہیاں عرش والا خدا دے جدو رب واللہ راضی ہون دا رب واللہ ایمان دار دا تمغہ مل گیا مومن نے فرمایا میں تینا سارے تے راضی ہو گیا آئے سما کیسا ہے واؤ ابو پیارے عثمان تو آدھی عظمت تے شان دا کیا کہنا اور عثمان بدر وچ نہ جائے عثمان گھر بیٹھا رہے میرا نبی کہ عثمان اللہ تینو بدر والیاں میں شامل کرے گا بدر والے کوئی عام شخصیت نہیں اور 313 صحابہ جو بدر اندر گئے میرے محبوب نے فرمایا ہے اللہ پاک ہے جاسمان تو نا بدر والے اول چاہتی مار کے ویند ہے بدر والے اول اللہ چاہتی مار کے تے اللہ فرما رہے نے او بدر والے ہو آج تو بعد جو مرضی کرو میں تب تو اڈے تے راضی ہو گیا اور بدر والے جنہ تے رب راضی جنہ تو رب اپنے عرش تے بہ کے چاہتیاں مار کے دیکھے انہاں دے ایمان اندر شک کر جائے حضرات میں دس ریاسہ حدیبیہ دا مقام ہے میرے عثمان دی شان ویکھ لے جدو رب واللو انعام آ گئے رب واللو تمغے آنے شروع ہو گئے تے میرے آقا اپنا ہاتھ چک لے آئے اللہ دے نبی نے اپنا سجا ہاتھ چکے آئے اپنا کھبا ہاتھ اگے کر گئے تے فرمان دے نے میرے صحابہ
सहाबा हथ जेड़ा ए हथ मैं अपना उस्मान वालों रखना वा, हथ मैं अपना उस्मान वालों रख के बैत करना। उस्मान उथे नहीं ते नबी ने अपना हाथ उस्मान दा हाथ गिरदाने ओए पापिया तेरा ते यकीन ऐसा है, तेरा ते अकीदा ऐसा है, अगर किसे पीर फकीर किसे इमाम दी कबर ते कुत्ता भी बह जाए तो वो भी जन्नती है। मेरा अकीदा नहीं, मेरा अकीदा ते वे जन्नत विच ईमान वाले जाना है, मोमिना जाना है, कुत्तिया नहीं जाना। तेरा अकीदा है अगर कुत्ता भी किसे मदा किसे इमाम दे लागे बह जाए वो भी जन्नत में जाएगा। और जिन्नू नबी कहे आ हाथ मेरा उस्मान दा हाथ है, ईमान न दसो और जिस उस्मान दा हाथ नबी अपना हाथ कहे, अपना हाथ उस्मान दा कहे, उन नबी दा हाथ जहन्नम विच जा सकदा नहीं जा सकदा। हाथ नबी दा होए ते जहन्नम विच जाए ये नहीं हो सकता। पता लगिया जिवें 1400 सहाबा ते रब राजी, मेरे उस्मान ते भी अर्श वाला रब राजी। फरमाया लक़द रज़ी अल्लाहु अनिल मुमिनीन इज़ युबायिऊनका तहत शजरा फ़अलिमा मा फ़ी क़ुलूबिहिम फ़अनज़ल सकीनता अलैहिम व असाबहुम फ़तहल करीबा। हज़रात कौन उस्मान रज़ी अल्लाह तआला अन्हुम, मेरे नबी नू उस्मान नाल मुहब्बत प्यार कितना है। मेरे आका अलैहि सलाम एक दिन एक जनाजा आया है, अल्लाह दे नबी जनाजे वास्ते आए, सहाबा कह लगे महबूब हिंदा जनाजा पढ़ाओ। आका फरमाते ने जनाजा किंदा है, दसिया जांदा है महबूबा फला बंदे दा जनाजा है। मेरे आका ने फरमाया ए जनाजा उठा लो, मैं मुहम्मद हिंदा जनाजा नहीं पढ़ांगा। और केड़ा नबी कह रहे है जिन्हें अपने दुश्मन अब्दुल्ला बिन उबई दा जनाजा पढ़ाया। कौन नबी कह रहे है जिन्हें अम्मी आयशा सिद्दीका दे तोहमत लान वाले उस मुनाफिक दा जनाजा पढ़ा देता है। जदों उमर ने भी रोकया नबी जनाजा पढ़ा देता है, लेकिन आज की है आका फरमाते ने ये जनाजा उठा लो, मैं जनाजा नहीं पढ़ावांगा। आका ने जनाजा क्यों नहीं पढ़ाया? मेरे आका ने फरमाया मेरे सहाबा तुहानू नहीं पता जेड़ी मस्जिद है जिंदा जनाजा कह रहे हो ये ते मेरे उस्मान दा दुश्मन है। मेरे उस्मान नू पूरा कहंदा सी, मेरे उस्मान दे बारे बुगज रखदा सी। और मेरे उस्मान बारे जेड़ा बुगज रखदा है, जेड़ा मेरे उस्मान दा दुश्मन है, अपने दुश्मन दा नबी जनाजा पढ़ा लिया है, लेकिन अपने दोरे दमाद उस्मान दे दुश्मन दा नबी जनाजा पढ़ाया। और तू यारियां लाने उस्मान दे दुश्मन नाल अपने दमाद दे जो तेरे दमाद दा दुश्मन होए उनके नाल तू दोस्तियां नहीं पांदा, जो तेरे दमाद दा वैरी होए उनके नाल तू प्यार नहीं पांदा। लेकिन बदनसीबी है मेरे नबी दा जो दोरा दमाद है, जो उनका दुश्मन है, जो उनके ईमान ते शक करदा है, वो तेरा सज्जन बन गया। जो उस्मान नबी दा दोरा दमाद है, जो उसका दुश्मन है, वो आज तेरा यार बन गया। मेरे नबी ने अपने दमाद उस्मान दे दुश्मन दा और जिन्हें दुश्मनियां उस्मान नाल कीतियां नबी उनका जनाजा पढ़ाया, जनाजा नहीं पढ़ाया। कितनी शान है उस्मान प्यारे दी। मेरे आका अलैहि सलातो व सलाम फरमाते सन उस्मान बड़ी हया वाला है। उस्मान दे इमाम दियां गवाहियां रब रब दा रसूल देवे। उस्मान दे हया दियां गवाहियां आमीना दा लाल दे देवे। ओ मुतादी पैदावार जाकिरा, मुतादी पैदावार विच जम्मन वाला
اگر کوئی زاگر میرے عثمان تھی حیات شک کرے ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ نام آپ فرماندیاں نے ایک دن میں اپنے حجرے اندر اللہ دے پاک پیغمبر میرے حجرے دے اندر لیٹے نے نبی پاک دے لیٹن دا انداز اماں جی عائشہ بیان کر دیا نے اللہ دے نبی لیٹے میرے حجرہ دے اندر آپ دا کپڑا جو پنڈلی تو اٹھے ہے کپڑا پنڈلی تو اٹھے ہے دروازے تے اجازت لین والا آیا میں آقا کولو اجازت لینی آ اللہ دے نبی میں پتہ کرا کونا فرمایا پتہ کر کون اللہ دے رسول میرے ابا جی ابو بکر آئے نے آقا فرماندے نے عائشہ ابو بکر نو اندر بولا لو اپنے ابو جان نو اندر بولا لو ماں جی عائشہ فرما دیا نے میں اپنے ابا جان نو پیغام دے دیتا میرے ابا جی ابو بکر اندر داخل ہو گئے اللہ دے نبی اسی طرح لیٹے رہے اپنی پنڈلی تے کپڑا نہ کیتا میرے باپ ابو بکر بیٹھ گئے پھر دروازہ حجرہ دے حضرت عمر آئے اجازت منگیے ماں جی آندیاں نے میرے محبوب عمر آئے نے اجازت مانگ دینے آقا فرمان دینے عائشہ عمر نو بھی اندر بولا لے اندر آندیاں اجازت دے دے ماں جی عائشہ فرمان دیاں نے میں حضرت عمر نو بھی اندر بولا لے اندر آندیاں اجازت دے دیتیاں نے اللہ دے نبی لیٹے رہے اپنی پنڈلی تے کپڑا نہیں کیتا حضرت عمر بھی بیٹھ گئے نے تھوڑی دیر گزری ہے تے میرا عثمان بھی آگے ہے حضرت عثمان آگئے آگے اجازت مانگ دینے اماں جی آندیاں نے محبوبہ عثمان بار آئے نے اللہ دے نبی پیارا عثمان آئے تے آقا فرماندے نے عائشہ عثمان نو بھی بلا لے ماں جی فرماندیاں نے میں پیارے عثمان نو اندر بلایا جدو عثمان اندر آن لگے تے حضرت عثمان دے اندر آن تو پہلے اللہ دے نبی اٹھ کے بیٹھ جاندے نے ہائے ہائے میں صدقے جاواں تو نبی دی محبت نو نہیں پہچانے او میرے عثمان نو گالیاں کڈن والے نبی دا پیار ہی نہیں پہچانے اپنے داماد نال نبی نو پیار کتنا ہے اپنے صحابی نال میرے آقا نو محبت تک نہیں آنے ماں جی عائشہ فرما دیا نے عثمان دی اندر آن تو پہلے میرے آقا اٹھ کے بیٹھ جاندے نے اللہ دے پاک نبی نے اپنا کپڑا سنبھال لے آئے اپنا کپڑا اپنی پنڈلی تے کر لے آئے اے بیٹھے گفتگو کر دے رہے میرے ابا جان بھی چلے گئے عمر فاروق بھی چلے گئے میرا عثمان بھی چلا جاندہ ہے جدو چلے گئے تے میں اللہ دے نبی کو پوچھنی ہاں اجازت لے کے میں عرض کرنی ہاں اللہ دے نبی میں نے ایک گل تے دسو نا میرے ابو بکر آئے تے تسی لیٹے رہے تے پنڈلی تے کپڑا نہ کیتا اے میری محبوبہ عمر اندر آئے تے تسی لیٹے رہے اپنی پنڈلی تے کپڑا نہ کیتا لیکن جدو عثمان آئے سونے تسی اٹھ کے بیٹھ گئے اپنی پنڈلی تے کپڑا بھی کر لیا تے میرے آقا پتہ ہے کی فرمان دینے اے میری عائشہ تینوں پتہ ہے عثمان بڑی شرم والا ہے عثمان بڑی حیا والا ہے عثمان بڑی شرم والا ہے عثمان بڑی حیا والا ہے نال آقا فرمان دینے اے میری عائشہ اس بندے دا حیا میں محمد کیوں نہ کرا جندہ حیات آسمان دے فرشتے بھی کر رہے دے اوندہ حیا میں کیوں نہ کرا ہائے ہائے جندہ حیا آسمان دے فرشتے کر جان اور نبی اپنے داماد دا حیا کرے عثمان دا حیا میرا نبی کرے عثمان دا حیا جبریل کرے اور بدبختہ تو نہیں کرتا نہ کر تیرے جے پلیت بندے کو لو عثمان دی حیا دی ضرورت نہیں عثمان تیری حیا دا محتاج
محتاج نہیں، اور جندی حیا آمینہ دا لال کر جائے، جندی حیا آسمان دے ملائکہ کر جائے۔ ایمان والے تو بھی اس دی حیا کر، کل قیامت نو اور اس دی حیا دے بدلے رب تینو جنت عطا فرما دے گا۔ کون؟ عثمان رضی اللہ تعالی عنہ۔ حضرات ایک دن مرہ بن کعب رضی اللہ تعالی عنہ آپ فرماتے نے میں نبی پاک علیہ السلام کو سنیا، یہ محسوس ہوندہ ہے اے مرہ بن کعب اللہ دے نبی دے کول بیٹھے ہیں تے اللہ دے پاک پیغمبر فرماتے نے اے مرہ بن کعب فتنے آن والے نے، فتنی امدہ دروازہ کھلن والا ہے۔ اے مرہ بن کعب فتنے آن والے، فتنے امدہ دروازہ کھلن والا ہے تے اے فتنے دے دروازہ جدو کھلے گا، جدو فتنے عام ہو جانیں گے تے مرہ بن کعب فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا آج جیڑا بندہ گزر رہے آئے اے فتنے دے دور اندر بھی ہدایت اتے ہوئے گا، جدو فتنے دے دروازے کھل جان گے، فتنے عام ہو جان گے تے آقا فرماندے نے آج جیڑا بندہ اس وقت بھی ہدایت اتے ہوئے گا۔ حضرت مرہ بن کعب فرماندے نے میں انج چاہتی ماری نا ایک بندہ گزردہ پہ آئے، کون ہے گزرن والا؟ حضرت عثمان بن حفان رضی اللہ تعالی عنہ۔ وہ نہ اپنا چہرہ چہرہ وہ انج کپڑے نال ٹکیا ہویا ہے۔ حضرت مرہ بن کعب فرماندے نے میں عثمان نو انج پکڑیا، آپ دا چہرہ نبی پاک وال کیتا ہے، چہرے تو کپڑا ہٹایا ہے، اللہ دے نبی نو مخاطب ہو گئے تے میں آنا محبوبہ آپ بندہ جیڑا جا رہے ہیں تسی فرماندے ہو جدو فتنے عام ہون گے، فتنے ہم دا دروازہ کھل جائے گا، وہ دو اے بندہ حق تے ہوئے گا، ہدایت تے ہوئے گا۔ اللہ دے نبی جی آ بندہ تے میرے آقا فرماندے نے ہاں اے کوئی بندہ۔ مرہ بن کعب فرماندے نے میں عثمان والے اشارہ کیتا ہے، عثمان نو میں نبی وال عثمان دا چہرہ کیتا ہے، پتہ لگیا میرے نبی نے ایک بشارت دے دتیاں نے جدو فتنے دا دروازہ کھلا ہوئے گا فتنے عام ہون گے، انہاں فتنیاں دے دور وچ بھی او لوگوں میرا عثمان ہاتھ تے قائم ہی رہے گا، میرا عثمان حق تے پکا رہے گا۔ اس واسطے او جندی حق تے رہن دی گواہی نبی دے جائے اون دے ایمان وچ لوگوں شک ہو سکدا۔ او مومن مسلمان تم بھی اس عثمان دی حیا اندر ایمان اندر شک نہ کریا کر۔ کس طرح یار اوے حسن و حسین انہاں نال محبت عقیدت پیار کیوں ہے کہ نبی دی بیٹی دے بیٹے نے، آپ دی فاطمہ دے بیٹے نے، نواسے نے اوے پیارے علی دا احترام کرنا کہ ان دے ول نبی دی بیٹی ہے، حضرت علی دا احترام کر میں بھی کرنا ایمان دا حصہ ہے۔ پر کدی یہ بھی تو سوچیا کر علی المرتضیٰ دے گھر نبی دی ایک بیٹی فاطمہ ہے اور میرے عثمان دے گھر تے محمد دیاں دو بیٹیاں نے، جدو ایک فوت ہوئی دجی دا نکاح کی تھا، دجی فوت ہو گئی، عثمان دے آنسو میرے نبی کو لو پھر بھی نہ ویکھے گا، نبی غمگین ہے۔ پیغمبر فرما لگے عثمان میری بیٹی کوئی نہیں، میریاں 40 بیٹیاں ہوندیاں میں تیرے نکاح وچ پیش کرتا جاندا، ایک فوت ہوندی میں دجی پیش کرتا، دجی فوت ہوندی میں تیجی پیش کرتا۔ عثمان تو میرا دل ہی اتنا ٹھنڈا کیتا ہے، میریاں 40 بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگر تیرے نکاح وچ عثمان پیش کرتا جاندا۔ اور اس عثمان دی حیا نہ کرے جن دے گھر
میرے نبی دیاں 2 بیٹیاں زندگی گزار جان. حضرات اس واسطے آؤ نبی دے صحابہ دا احترام کریے, آپ دے داماد دا احترام کر. اور اس وقت بھی اور فتنے کھل گئے, فتنیاں دے دروازے کھل گئے. قیامت دیاں نشانیاں دا گجرا والیاں ظہور ہونا شروع ہو گئے. تو جان نہ جان, تو پہچان نہ پہچان, فتنے دے دروازے کھل گئے نے. قیامت دیاں نشانیاں آنیاں شروع ہو گئی نے. آئے میں کل ہی میڈیا دے دیکھ رہا سا, قصور دی ایک خبر دکھلا رہے سن کہ قصور دے قریب ایک پنڈ ہے, گنجا پنڈ یا اس طرح دا, کسے پنڈ دے نام ذکر کر رہے. ہائے ہائے اللہ میری توبہ, زبان بھی لطان دی ہے اے بات بیان کرن تو. اور لوگوں فتنے دا دور ہے, فتنے دے دروازے کھل گئے, قیامت دیاں نشانیاں دا ظہور ہونا شروع ہو گئے. قصور دے اس پنڈ دے اندر ایک ایسا نوجوان بدبخت 16 سال, اپنی بیٹی, کوئی پرائی بیٹی نہیں, اپنا خون ہے, اپنی بیٹی, میاں بیوی دا آپس کے اندر اختلاف ہو یا نچاکی ہو گئی, طلاق ہو گئی. باقی بچے بیوی لے کے اپنے پیکے آتے چلی گئی. 16 سال دی ایک بیٹی, ایک درندہ باپ لے کے اپنے گھر آیا. 16 سال دی بیٹی اور درندہ انسان اور بے ایمان بے حیا انسان, 16 سال دی اپنی لگتے جگر اپنی حقیقی بیٹی دے نال 4 مہینے 16 سال دی بیٹی نال بدکاری کرتا رہا, زنا کرتا رہا اپنی بیٹی نال. پھر اکلا ہی نہیں, باپ اپنی بیٹی نال منہ کالا کرتا رہا, اور اس باپ دا بھائی, اس بیٹی دا چاچا اپنی بھتیجی دے نال زنا کرتا رہا, بدکاری کرتا رہا. باپ نے 4 مہینے برائی کی تھی اپنی بیٹی نال, چاچے نے بدکاری کی تھی, زنا کیتا, بے حیائی کی تھی اپنی بھتیجی دے نال. اور پھر ایک ہمسایہ دا بیٹا 16 سال دی بچی دے نال, باپ نو بھی پتا ہے ایک درندہ بھی بے حیائی کرتا ہے, چاچے نو بھی پتا ہے ایک درندہ. 4 مہینے, ہائے میں تے سوچ رہا سا کل بھی, او بیٹی 4 مہینے اپنے باپ دے سامنے کس طرح اس نے باپ دی بے حیائی تے بھی پردہ پایا ہے کہ میں کسے نو دسا میرا باپ بدنام نہ ہو جائے. میرے باپ دا اور کتیا تو بدتر انسان, خنزیرہ تو حیوانات, ڈنگرہ تو بدتر انسان تیرے ملک دے اندر رہ رہنے. جیڑا باپ نے, جس باپ نے اپنی بیٹی دی عزت کا دفاع کرنا سی, جس باپ نے اپنی بیٹی دی عزت مر جانا سی, اور باپ اپنی بیٹی دا عزت کا رکھوانا نہ بن سکیا, لٹیرا بن گیا, بیٹی نال بدکاری کرن والا بن گیا. چاچا جو رکھوالی بننا سی او بیٹی دی عزت لٹنے والا بن گیا. آئے آئے تیرے ملک اندر کبھی امن آ جائے, تیرے ملک اندر کبھی سکون ہو جائے, اور جتے حوا دی بیٹی دی باپ کو لو عزت نہ پہ سکے, جتے حوا دی بیٹی دی چاچے کو لو عزت نہ پہ سکے, اس ملک دی اندر پھر جانتے سکون کی میں آ سکتا ہے. آئے حکمرانوں اور سیاست
اس ظالمی باپ نو تلواراں مارن، اینو پھیر مارن، تاکہ کائنات دے لوگ دیکھ لیں جو حوا دی بیٹی دی گستاخی کرے، وہ اپنی بیٹی دا عزت نو جو تار کرتا ہے، اسلامی ریاست دے اندر ان دا انجام اے کوئی ہوئے گا۔ پر کی ہے 4 دن انہوں جیل میں سٹن گے اور بیٹی دی عزت برباد ہو گئی، بیٹی بیچاری اس دی زندگی رول گئی۔ آئے فتنے دا دور ہے، قیامت دی نشانی ہے، اور لوگوں میں پھر کا واسطے امنا حفاظت کر، اپنی بیٹی دی عزت دی، اور پچھلے پیر دعا کریا کر، بیٹیاں والوں دعا کریا کرو، اللہ ساڑیاں بیٹیاں دی عزتہ تا رکھوالے تو آپ بڑھ جا۔ جنہ رکھوالا بننا سی وہ درندے بن گئے، جنہ بیٹیاں دے رکھوالے بننے سن وہ تے ڈنگر تے جانور بن گئے۔ اللہ ہوا دیاں بیٹیاں دا رکھوالا تو آپ بڑھ جا۔ اللہ ساڑیاں بیٹیاں پہنا دیاں عزتہ دی تو آپ حفاظت فرما لے۔ اللہ کو دعا ہے اللہ سانو دین سمجھن دے، اس تے اتے عمل کرم دی توفیق فرمائے۔ اللہ اس ملک پاکستان دے اندر انہیں زمین دے ہر خطے دے آدم دی بیٹی دا اللہ تو عزتہ محفوظ فرما لے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ آئندہ خطبہ انشاءاللہ شہداء اسلام دے حوالہ نال ان دے وچ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دا بھی